الله الذي أفلاك أرضينا على من كان نبيا وآدم بين الماء والتين والصلاة والسلام على أفضل الأنبياء وسيد المرسلين وخاتم النبيين وعلى آله وأزواجه وأولاده وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا صدق الله العظيم سارے پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله معزز سامعین حضرات میرے نہاج دی وجب الاحترام دوستو بزرگو اج دی عظیم و شان اے محفل پاک با سلسلہ ایصال ثواب محترم جناب محمد منشا صاحب انہاں دی اہلیہ مرحومہ مغفورہ دی ایصال ثواب واسطے اور محمد ابو سفیان انہاں دی والدہ ماجدہ انہاں دی ایصال ثواب واسطے سارے نمازی دعا کرو اللہ تعالی مرحومہ نو فردوس وچ اعلی جگہ عطا فرمائے اللہ انہاں دی قبر جنت دے باغا چ باغ بنائے اللہ تعالی دے گھر چ بیٹھے ہاں اور مالک دی بارگاہ دے اندر انہاں دی بخشش واسطے اکٹھے ہوئے ہاں اللہ پاک انہاں دی بخشش فرمائے گناہگار نے بخشیاں نے تو اللہ انہاں دے درجات بلند فرمائے اور اللہ تعالی آپ سب دا آنا قدم قدم تے اللہ نیکیاں عطا فرمائے رحمت عطا کرے اللہ تعالی برکت عطا فرمائے میرے آقا دے غلاموں اس مسجد دے امام و خطیب قبلہ شاہ صاحب اور دیگر غلامان مصطفیٰ عاشقان رسول تشریف لے کے آئے خالق کائنات سب واسطے اس محفل پاک نو ذریعہ نجات بنائے میرے مصطفیٰ دے غلاموں حضور دے دیوانیوں اللہ تعالیٰ دا قرآن پڑھئے والدین دا بہت بڑا مقام ہے بہت بڑا درجہ ہے کائنات دے اندر میرے مصطفیٰ دے غلاموں ماں باپ او ہستی ہے کہ جنہاں نو اللہ پاک نے جنت دا لقب عطا فرمایا ہے ماں دے قدماں تھلے جنت جنت دا مقام بڑا اونچا ہے لیکن ماں دی شان ویکھو جن دے قدماں تھلے جنت ماں دے سر دا کڈا اونچا مقام ہوئے گا جڑی ماں دے قدماں تھلے جنت رکھیے ماں دے قدماں دے بوسے لینا پیار کرنا بندہ جنت دے وچ جان دا سبب بندا ہے باپ جنت دا مرکزی دروازہ ہے امام ترمذی شریف دے اندر لکھیا ہے کہ میرے آقا فرمایا جڑا باپ اے جنت دا مرکزی دروازہ ہے کہ جدو گزاریا جائے گا جنتی فخر کرنگے رش کرنگے کہ یا اللہ کون ہے اللہ فرمائے گا اپنے باپ دی خدمت کرنے والا ہے بڑے پروٹوکول نال انہوں داخل کیتا جائے گا جنت دے وچ جن نے اپنے باپ دی عزت کیتی اور جس نے اپنی ماں نال پیار کیتا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماں اوئے جن دے قدماں تھلے جنت ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ماں نال خدمت کرنا ماں نال پیار کرنا دنیا چ ایک ماں ایسی او چیز ہے جن دی دعا اللہ رد نہیں کردا ماں دعا کرے تو اللہ قبول فرما لیندا ہے تو میرے آقا دے غلاموں جنہاں دے ماں باپ نے زندہ اپنے ماں باپ دی خدمت کریا کرو نماز پڑھ دیو روزے رکھ دیو قرآن پڑھ دیو حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں یہ مالک دی مرضی قبول کرے یا نہ کرے لیکن ماں باپ دی خدمت ہوئے میرے مصطفیٰ دے غلاموں جڑا ماں باپ دی خدمت کردا ہے پیار کردا ہے اور ماں باپ دے منہ جو دعا نکل جائے اللہ قبول فرما لے ماں باپ اگرچہ کتنا بھی گناہگار ہے مطلق حکم ہے اے نہیں کہ ماں باپ نمازی ہوئے روزے دار ہوئے نیک ہوئے تے فیر درجہ ہے مطلق جنا بھی گناہگار ہے اگر چکمی نماز نہیں پڑی تے اولاد ہوں دی خدمت کر دی پیار کر دی پھر بھی اللہ اولاد دے حق وچ ماں باپ دی دعا قبول کر لے گا تو
میرے آقا دے غلاموں جدو اے دنیا تو ٹر جاندے نا پھر انسان دی اکھاں کھل دیاں نے کہ کاش کہ میں اپنے ماں باپ دی خدمت کردا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں تو جنہاں دیاں ماواں ٹر گئیاں نے اولاد پچھو کس انداز نال یاد کردے نے کہ مائیں دی مائیں آویں گی کے دیر تے اللہ سونے کرم کماوی ماں میرے نو جنت پہنچاوی کر کے رحمت اتے نمائے آویں گی کے دیر تے ماں میرے نے باغ لگایا بھر بھر مشکاں پانی بھی پایا لگے انگوراں دے گچھے نمائے آویں گی کیڑی رتے اپنی اماواں والے خوشیاں مناوندے نے موئیاں ماواں والے رک چپ ہو جاندے نے کوئی سندا نہیں جگت صدا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ میرے آقا دے غلاموں حضور علیہ الصلوۃ والسلام دے دیوانیوں حضرت مالک بن دینار آپ فرماندے نے کہ میں کعبے دا طواف کر رہا ہوں میرا کچھ گلا اس طرح دا ہے بیان کر کے آیا پھر بیان ہے پھر بیان تے جانا ہے انہاں دی محبت بھائی سفیان صاحب دی میں پہلے بھی آن دی کوشش کیتی کوئی وقت اس طرح دا نہ بنیا کہ دعا کر کے آ جائیے تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں اے محبت ہے وہ کیویں کہندے نے بزرگ کدے چوپڑیاں تے کدے سکیاں وی لگ لبدیاں نے تے وہ بھی تھوڑیاں لبدیاں نے تے میں بڑے ساؤنڈ دے بولنا ساؤنڈ دے ذریعے گفتگو ہوندی ورنہ ہن جس طرح دا گلا ہے 8-8 10-10 ڈبے میں پہلے بھائی سفیان نو کہیا سی یار کوئی ساؤنڈ دا انتظام کر لینا لیکن بچیاں دی محبت ہے آ گئے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے میرے مصطفیٰ دے غلاموں میں اپنا ساؤنڈ بنایا حقیقت ہے میں جتھے تقریر تے جانا نا اپنا ساؤنڈ لے کے جائی دے تاکہ کوئی پریشانی نہیں آؤں دی برحال اے پھر بھی تاکہ غریب سی بچے نے دل نہ دل ازاری نہ ہو جائے لیکن تسی نہ محسوس کرنا کہ میرا گلا اس طرح ہے کہ میرے کو بولیا نہیں جانا ساؤنڈ تو بغیر تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں دعا ہے کہ اللہ تعالیٰ مزید برکت عطا فرمائے اچھا بولو یرا سبحان اللہ حضرت مالک بن دینار نا کعبے دا طواف کر رہے تھے ویکھیا کہ ایک بندہ کہہ رہا اللہم لبیک اللہم اگو آواز آنی ہے اللہ لبیک تیرا حج نہیں جا چلا جا تیرا حج جا چلا جا تیرا حج نہیں حضرات وجہ کا نظرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دے غلام آپ جس وقت کعبے دا طواف کر دیا کر جا اس بندے دے قریب آ گئے آ کے پوچھن لگے غلام فرمایا مینوں دس تینوں کنا عرصہ گزر گیا کہن لگا حضور ہر سال حج کرن واسطے آنا وا ہر سال حج کرنا وا فرمایا گو کی جواب مل گئے او غلام کہن لگا اللہم لبیک جدوں میں صدا دینا وا اگو آواز آندی ہے لا لبیک فرمایا تیرا حج نہیں جا چلا جا میرے مصطفیٰ دے غلام آپ نے فرمایا تیری ماں زندہ ہے عرض کر دیا جی حضور میری ماں زندہ ہے حضرت مالک بن دینار فرمان لگے اپنی ماں کو معافی منگ کے آؤ او مسلمانو حاجی کہن لگا حضور میری ماں مینوں معاف نہیں کر دی میں بڑی کوشش کیتی ہے حضرت مالک بن دینار کہن لگے فرمایا میں تیرے نال چلنا وا اوندے نال چل دے چل دے اوندے دروازے تے آ گئے مسلمانوں جدو دستک دیتی اندروں ماں بول کے کہندی بیٹا چلا جا میں تینوں معاف نہیں کرنا تو میرے تے بڑا ظلم کیتا ہے مینوں بڑا ستاؤندا رہیا ہے میں تینوں کدے بھی معاف نہیں کرنا ہے مسلمانوں بیٹا رو کے کہندا ہے اماں
میں کلا نہیں آیا وقت دا ولی میرے نال آیا ہے وقت دا ولی میرے نال آیا ماں نو پتہ لگا دروازہ کھول دیتا جدوں دروازہ کھولیا حضرت مالک بن دینار اندر داخل ہو گئے مسلمان ماں ویکھ کے صدقے ہو گئی اکو ہی آواز بلند کر دی کلی وس گئے فقیراں دی کلی وس گئے او یارو فقیراں دی مندیاں گل لانا عادت میرے پیراں اچھا بولو یار سبحان اللہ جدو کوئی اچانک پیر آ جائے مرید دی کنیاں خوشیاں ہون گیاں جدو پیر و مرشد دی آمد ہو جائے مسلمان بھائیو میرے آقا دے غلامو مرید کنا خوش ہوے گا میرا مرشد آ گئے میرا پیر آ گئے اللہ دا ولی جدو آیا کلی وس گئے فقیراں دی اوے مندیاں نو گل لانا عادت میرے پیرا حضرت مالک بن دینار کہہ لگے ماں اپنے پتر نو معاف کر دے کہہ لگے حضور معاف نہیں کرنا فرمایا میں تے نوادہ کرنا وا میں تے نوادہ کرنا وا تیرے تے رب راضی ہو جائے گا ایندا اجر میں رب کولو لے کے دیاں گا تو اپنے پتر تے راضی ہو جا ماں نے جدو ولی کامل وال ویکھیا ویکھ کے فوری طور اپنے پتر نو معاف کیتا ہے پتر ماں دے قدماں وچ بیٹھ کے معافی بیا منگدا ہے اماں مینو معاف کر دے ادھر ماں نے معافی دیتی ہے ادھر پتر اٹھ کے کھڑا ہو گیا حج کر کے آواں ولی کامل نے فرمایا ہن حج دی لوڑ کوئی نہیں ماں دی خدمت کر تیرے گھر وچ حج فرمان ماں دی خدمت کردا رہ تیرے گھر وچ ہی اج تیرا ایتھے ہی اج تیرا حج قبول ہو گیا اپنی ماں دی پہلے حج کرن جاندا تے حج نہیں ہو رہا ماں راضی ہو گئی تے حج میرے آقا دے غلام اس واسطے اپنے ماواں نو ستایا نہ کرو ماں باپ نو راضی رکھیا کرو میرے آقا دے غلام حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ اپنی ماں دے کول نے اپنی ماں دے کول آ کے کہندے اماں میرا دل کردا ہے میں رب دا قرب حاصل کر کے آواں مینوں اجازت دے دے میں جنگل وچ جانا چاہنا وا حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ ماں پھر ماں ہی ہوندی ہے ماں اپنے پتراں نو راضی رکھدیاں نے اوئے لوگو ماواں تے اپنی اولاد دی خاطر بڑیاں تکلیفاں برداشت کردیاں نے انہاں ماپیاں کولوں پوچھو جنہاں بچپن دے وچ مسلمان بھائیو تانوں پالے اے تانوں سنبھالے اے تہاڈے دکھ سکھ پورے کیتے نے تہاڈے ارمان پورے کیتے لوکاں دے تانے مینے برداشت کر کے اے دیہاڑیاں محنتاں کر کے تینوں خوش رکھدے رہے نے حضرت بایزید جدوں ماں دے کول آئے ماں کہندی اے پترا اگر جے تو جانا چاہنا ہے ماں دی راضی دا چلا جا میں تینوں اجازت دے دینی ہاں حضرت بایزید چلے گئے رب دا قرب مل جائے اللہ راضی ہو جائے رب دیاں رحمتاں مل جان ایک سال گزر گیا دو سال گزر گئے چار سال دار سا گزر گیا پانچ سال گزر گئے اوے لوگو دس سال گزر گئے جنگل وچ رب دی بندگی کر رہے نے آخر کار بارہ سال دار سا گزریا دل وچ خیال آ گیا اوے بایزید تیری ماں بھی ہے او تیری ماں ہے اپنی ماں دی بھی خبر لے ماں دا بھی پتہ کر کے آ تے بارہ سال گزر گئے حالے منزل نہیں ملی منزل نہیں ملی ادھی رات دا ویلا حضرت بایزید آ گئے آ کے نا دروازے تے کھڑے ہو گئے تے دروازہ کھٹکان لگے تے دل نے اجازت نہ دی فرمایا بایزید دروازہ نہ کھٹکا ماں ستی ہوئے گی ادھی رات دا ٹائم ہے ماں آرام کردی ہوئے گی بارہ سالاں وچ ماں نوں ایک سکھ نہیں دتا تے ہن دکھ وی نہ دے دروازے تے کھڑے نے انتظار کردے نے ماں کدوں اٹھے تہجد دا وقت ہویا ماں نال نفل پڑھن واسطے اٹھی تے پانی لیا پہلی ماواں تہجد بھی پڑھدیاں سی تے پتر بھی تے پھر مسلمانوں پھر بڑی عالی شان والے ہوندے سن
حضور علی صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت بایزید دروازے تے کھڑے نے ماں تہجد دے وقت اٹھی ہے وضو واسطے پانی لے لے ادھر پانی چلن دی آواز آئی ہے حضرت بایزید بستامی رحمتہ اللہ تعالی علیہ آپ نو پتہ لگی ہے مسلمانوں آپ فرماندے ہن میری ماں اٹھ گئی ہے دروازہ کھٹکایا دستک دیتا ہے اندروں آواز آئی میرے بیٹا ٹھہر جا میری ماں آ رہی ہے ماں نے دروازہ کھول لیتا بایزید ماں دیاں قدماں وچ بہ گئے جدوں ماں نے قدماں وچ بیٹھے اکھاں وچ آنسوں نے روئی جاندے رہے ماں نے آسمان والا ہاتھ چکے رہے رب کائنات دی بارگاہ دی اندر ماں ہاتھ چکے کہندی ہے سونے مالکا میں دعا کرنی ہاں میرے پتر جی جیڑی منزل رکی ہے جو میرا پتر چاہندا ہے میرے مولا میرے پتر نو عطا کر دے اللہ میرے پتر نو عطا کر دے حضرت بایزید کہندے لوگو سن لو 12 سال جنگل وچ رہیا واں او مقام نہیں ملیا جیڑا ماں دے قدماں وچ بیٹھ کے ماں نے دو سینکڑ دے اندر ہاتھ چکے تے دعا کیتی رب نے مینوں منزل عطا فرما دتی اللہ نے مینوں منزل عطا فرما دتی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام و مصطفیٰ دے دیوانے ہو اللہ اللہ قربان جائیے آؤ آخری بات کر کے کیونکہ وقت بھی اس طرح دا دوستاں نے دور نزدیک آن جان والے نے اس موقع دے مختصاری ہونا چاہیے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام و بہرحال گھر والیاں دا بھی ذوق شوق ہے حضرت اویس کرنی اچا بولو جڑا سبحان اللہ حضرت اویس کرنی رضی اللہ تعالی ماں دی خدمت کردے ہوندے سی ماں نال بڑا پیار کردے سی جدو اویس نے آنا تے آ کے ماں دے قدم دبانے قدماں نو چمنا ہولے ہولے دبانا تے ماں کولوں دعاواں لینیاں تے حضرت اویس کرنی نا میرے آقا مدینے شریف وچ ذکر کردے صحابہ میرا عاشق ہے تے کرن وچ رہندا ہے حضور پھر تینوں ملن کیوں نہیں آندا میرے آقا فرماؤندے ماں ہے تے اپنی ماں دی خدمت کردا تے ماں نبینی ہے انہوں چھڑ کے نہیں جانا تے رب نے انہوں مقام میں دیتا ہے جو بولے اللہ انہوں دی دعا قبول کر لیں دے رب کہنا حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے غلام کون میرے نبی دا دیوانہ شام دا ویلا ہوندا ماں دے قدماں وچ بیٹھ جاندے بوسے لیندے نے ہولے ہولے ماں دے قدم دباؤندے نے ایک دن کی حضرت اویس کرنی دے اکھاں وچ آنسو آ گئے رون لگ پیا جدوں اکھاں وچ آنسو نے ماں کہندی بیٹا مینوں انج لگدا تیری اکھاں وچ آنسو نے روندا پیا ہے اویس کرنی کہن لگی اماں تینوں کیویں پتہ لگ گیا ہے ماں کہندی پترا او ماں کی ہے جنوں پتر دا نام پتا ہوئے ماماں نوں پتا لگ جاندا ہے پتر پردیس ہون تے دل نوں پتا لگ جاندا ہے میرا پتر مشکل وچ ہے میرا پتر تکلیف دے وچ ہے ماواں دے اوئے دل نرم گلاب تے کدی نہ سین جدائیاں اوئے پتراں دے سب عیب لکاواں تے کدی نہ کرن برائیاں مائک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چھاواں اوئے ماواں دی قدر پوچھ اونا تو تے مر جا جنہاں دیاں ماں اویس کرنی ماں دے قدماں وچ بیٹھے نے قدماں نوں دوبارہ رے ماں کہندی پترا مینوں لگدا تیری اکھاں وچ آنسو نے روندا پئے اویس کرنی کہن لگے میری اماں میرا دل کردا میں اپنے آقا نوں مل کے آواں مینوں اجازت دے دے ماں کہن لگی بیٹا تینوں پتہ میں نبی نہیں ہوں میرے کولوں تے چلیا وی نہیں جاندا مینوں پانی دین والا وی کوئی نہیں تو میرا سہارا ہے اویس کرنی چپ کر کے چلے جاندے پھر کئی دن گزرے نے پھر ماں دے قدماں وچ جدوں بیٹھے نے اکھا میں چاہ سنے ماں دے قدم دبا رہے ہیں پتہ لگیا اویس کرنی رو رہے ہیں ماں کہندی پترا اج روندا کی گل ہے حضرت اویس کرنی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ماں دی بارگاہ چے عرض کیتی اماں میرا دل کردا ہے میں مدینے جاواں سونے مصطفیٰ نو مل کے آواں
اوئے لوکو قسم خدا دی پنا خدا دی تے اوکھے زخم جدائیاں اوئے پچھلے لوگ اوئے جدائیاں کولو تے دن دے گئے دہائیاں میرے آقا دی محبت چ روندے نے کہ سونے نوں مل کے آواں تے پھر ماں سی تے ماں نے اجازت دے دتی ماں نے حضرت عباس کر رہی میرے آقا نال کتنا پیار کردے نے کتنیاں محبتاں کردے نے آپ بھی کہندے ہون گے اوڑ کنوں تے ٹر جانا ایک کار تے کر جاواں سرکار دے قدماں وچ سر رکھ کے تے مر جاواں جڑا جڑا میرے نبی دا دیوانا ہے ایک مرتبہ میں نہ بول کے کہو اوڑ کنوں بھائی سفیان صاحب انہاں دی والدہ ٹر گئی ہے اساں وی ٹر جانا ساڈے وڈے ٹر گئے تے اساں وی ٹر جانا لیکن موت ہو جڑی حضور دی محبت وچ آ جائے سرکار دی غلامی وچ آ جائے اوڑ کنوں تے ٹر جانا اے میرے نبی دے غلامو اک کار تے کر جاواں سرکار دے قدماں وچ سر رکھ کے تے مر اللہ ماں پھر نے اجازت دیتی کہہ لگی پترا میں نہ وعدہ کر جلدی آ جائے امام مسلم نے نا مسلم شریف وچ تھا اس حدیث نو لکھیا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عباس کرنے دا ذکر کیتا حضور نے نشانیاں دسیاں امام مسلم نے سارا بڑا تفصیل دے نال واقعہ بیان کیتا ہے لیکن میں اشارہ کر جاواں میرے آقا دے کول غلام آ رہے ملن واسطے حضور دے شہر مدینہ جدوں آئے نا مدینے بڑے چاواں نال آئے سرکار دے مدینے حضور دے بوئے تے آ کے کھڑے ہو گئے سرکار دے تے مصطفیٰ نے مصطفیٰ دے بارے اپنا حضرت عباس کرنے نے سرکار دے بارے پوچھیا اندروں کنیز آئی فرمایا میں اللہ دے رسول نو ملنا ہے جا کے گھر دسیا حضرت عائشہ صدیقہ نو کہ کرن وچوں ایک دیوانہ آیا ہے انہاں نا اویس ہے اللہ دے نبی نو ملنا چاہندا ہے حضرت عائشہ صدیقہ مومنہ دی ماں فرما لی گئی انہوں کہو جاؤ مسجد نبی وچ بہ جاؤ اللہ دا نبی باہر گیا جدو آئے گا مل جائے گا حضور جدو آن گے حضرت عباس کرنے نو پتہ لگا میرے آقا گھر وچ کوئی نہیں اکھاں وچ آنسو آ گئے رون لگ پئے میرے آقا دے غلام مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے غلام جدوں وقت ویکھیا ماں دا وعدہ یاد آ گیا میری ماں میری امیدیں رکھدی ہوئے گی میری ماں ویکھدی ہوئے گی میرا پتر عباس کدوں آئے گا میری ماں میریاں راواں ویکھدی ہوئے گی ادھر وقت ویکھیا در گزر گیا ادھا باقی رہ گیا حضرت عباس کرنے میرے آقا دے شہر مدینے نو سلام کر دے رہے مٹی چک چک کے مدینے دی خاک نو اپنے چہرے تے مل نہیں دے رہے کیونکہ میرے نبی دا فرمان ہے غلامو مدینے دی خاک اندر میرے آقا فرما رب نے شفا رکھی ہے اگر چہرے تے پہ جائے تے لایا جے نا مدینے دی مٹی چہرے تے پہ جائے تے صاف نہ کریا جے رب نے اندے وچ شفا رکھیے حضرات حضرت عباس کرنی میرے آقا دے غلام مدینہ شریف تو باہر آ گئے میرے مصطفیٰ دے مسلمانوں مدینے نو ویکھدے نے شہر نو ویکھدے نے نالے روندے نے میرا وجدان کہندا میرے آقا دا غلام کہندا ہے گا سدا وسدا روے تیرا مدینہ جتے ہوندا غلاماں دا گزارا سرکار کی آمد حضور دا میلاد وی ہو جائے حضور کی آمد آقا کی آمد مدنی کی آمد لجپال کی آمد تاجدار ختم نبوت سدا و سدا روے تیرا مدینہ یا اے سارے بولو کوئی زبان خاموش نہ رہے حضور دی بارگاہ جز کر دیوا کا سدا و سدا روے تیرا
جتے ہوندا اس میاں دا گزارا یا رسول اللہ جتے ہوندا غلاماں دا گزارا حضرت اویس کرنے چلدے چلدے جدو واپس آ گئے نے ادھر میرے کریم آقا جدو آئے مدینہ پاک دے اندر داخل ہوئے مدینے دیا گلیاں چو خوشبو آنے میرے مصطفیٰ گھر وچ داخل ہوئے فرمایا عائشہ اج مینوں انج لگدا کوئی آیا ہے حضرت عائشہ صدیقہ فرمان لگیاں کملی والیا ایک اویس نامی کرن دے وچوں غلام آیا تہاڈا پتہ پوچھدا ہے میرے مصطفیٰ دی اکھاں وچ وی آنسو حضور مسکرا کے بھی فرمایشا تو جانی ہے او آن والا کون ہے عرض کیتی سونے اللہ جاندا ہے اللہ دا رسول جاندا ہے میرے آقا فرمایا جڑا ملن آیا سی او اویس کرنی میرا عاشق ہے او جڑی دعا کردا ہے اللہ دی دعا قبول کر لیندا ہے میرے آقا بار آگا غلاماں نو فرماں نو تلاش کرو جدو ویکھیا گیا نہ ملیا میرے مصطفیٰ نے فرمایا غلاماں سن لو میرا دیوانہ کرن وچ رہن والا ویسے فرمایا او دیوانہ جیڑی قسم چک لیندا ہے رب دی بارگاہ وچ اٹھا لیندا اللہ ویس کرنی دی قسم نو پورا کر دیندا جے حضرت ویس کرنی ماں دے کول آ گئے ماں پوچھدی پترا اللہ دا نبی مل گئے اللہ دا نبی مل گئے رو کے کہندے نے ماں زیارت نہیں ہوئی مصطفیٰ دی زیارت نہیں ہوئی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور علیہ الصلوۃ والسلام دے دیوان حضرت اویس کرنے رضی اللہ تعالی فرمایا دے اما ماں دی فرمایا مصطفیٰ دی زیارت نہیں ہوئی ہے ماں دے مسلمان وعدہ یاد کیتا تے جلدی آ گیا وا حضرت اویس کرنی دی والدہ نے اپنے پتر دا بازو پکڑیا رب دی بارگاہ چ دعا کیتی سونیا رب اویس کرنی دی والدہ دعا کر دیے مولا میں اپنے پتر تے راضی ہاں تو بھی میرے پتر دے نال کی فرمایا ویس پتر سن لے فرمایا صحابہ آندے رہے میرا آقا ذکر کردا رہا فرمایا سن لے تو ایتھے بیٹھا ہے تیرا ذکر مدینے والا اوتھے کردا ہے فرمایا تیرا ذکر مصطفیٰ اوتھے کر رہے غلامہ دا ذکر ہویا حضور دی بارگاہ وچ آ کے لیکن تو ماں کول بیٹھا ہے تیرا ذکر مصطفیٰ منبر تے بہ کے کردا ہے اور انجی ہویا سرکار نے منبر تے بہ کے ویس کرنی دا ذکر کیتا اور میرے آقا فرمایا ماں دی خدمت کردا ہے تے ماں دی وجہ نال رب نے حضرت اویس کرنی نے مقام دتا ہے جو منگ لیندا ہے اللہ عطا کر دیندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور دے دیوانیوں مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی جدو ولادت ہوئی نا سرکار دنیا تے تشریف لے کے آئے تے اس وقت زمانہ کیڑا جا رہا سی لوگ بچیاں نو درکور کر دیندے ماواں والا کوئی قدر نہ باپ دی کوئی قدر نہ ایک غلامی دے وچ زندگی گزارن والے بچیاں تے ظلم و ستم عورتاں نو رواں کیتا جا رہا ہے لیکن میرے کریم آقا نے آ کے ماں باپ دی شان وی عطا فرمائی ہے بیٹی دی شان وی اور بھائی دا مقام وی عطا کیتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے غلام مصطفیٰ دے دیوانے ہو کتابات اندر موجود ہے کہ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جدو تشریف لے کے آئے میرے آقا فرمایا کوئی اپنے باپ تے ظلم نہ کریا جے باپ جنت دا دروازہ ہے کوئی اپنی ماں تے ظلم نہ کریا جے ماں دے قدماں تھلے جنت ہے کوئی اپنی بیٹی نو زندہ دفن نہ کریا جے بیٹی رحمت بن کے آندی جے فرمایا کوئی کسے تے ظلم نہ کریا جے ظلم والا نصاب ختم ہو گئے ان تے سونا سونا نظام لے کے آیا ہے فرمایا ہر ایک نو ہر ایک دا مقام مل جائے گا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نقشہ کیجیے آپ فرماندے نے لوگوں نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا اے تسی سارے بولو گے پھر اس تو بعد اگے ختم شروع ہوئے گا میرے آقا دے غلام ہاتھ ایک مرتبہ سارے چک لو تاکہ سرکار دے میلاد دا بھی ذکر ہو جائے اعلیٰ حضرت دی روح مسلمان نے بولیا فرماندے نے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا اوے ہاتھ چک کے کہہ جو کملی والا آ گیا تھان تھان سویرا ہو گیا کملی والا آ
گیا اے غلام کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا سرکار کی آمد حضور کی آمد سونے کی آمد لجپال کی آمد منتھار کی آمد یاسین کی آمد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ کریم میری حاضری قبول فرمائے اللہ تعالی بھائی سفیان صاحب دی والدہ نو فردوس وچ اللہ جگہ عطا فرمائے آمین.